عمر بن عبد ود نو میدان خندق 12,000 انہاں کیسی لاش دے دے چونکہ گھوڑا ٹپا کے ادھر آ گئے سن صحابہ ادھر تے مولا علی انہوں جدو قتل کیتا نا تو دی لاش دے اتنے دل دادے سن کہ انہاں کہ عرض کیتی حضور ہو تے کہندے 12,000 درہم لے لو تے عمر بن عبد ود دی لاش دے دیو تے میرے آقا نے فرمایا انہوں نے کہو اسی مردے دی لاشاں دے پیسے نہیں لیندے کسے صحابی نے بھی نہیں کیا حضور ویکھو پیٹ تے پتھر بندے ان بادشاہ 12,000 درہم ہاں جی 12,000 درہم لب رہے ہیں حضور نے فرمایا انہوں کہو ایسی مرداراں تے بدبوداراں دے پیسے انہوں کہو چک کے لے جاؤ انہیں کسے صحابی نے بھی نہیں کیا حضور اگر اس طرح ہو جاندہ تو چنگا نہیں سی پیسے مفت لب رہے سن ہاں خوددار نہ ہو فقر تو ہے کار الہی اقبال کہندا خوددار نہ ہو فقر تو ہے کار الہی ہو صاحب غیرت تو ہے تمہید امیری اقبال ہاں کیوں جی بند غیرت اندر ہوئے تے تمہید امیری ہے ہاں جی اور مقام فقر کتنا بلند ہے شاہی سے اقبال کہندا فقیری تے شاہی نال بھی بلند ہے روش کسی کی گدایا نہ ہو تو کیا کہیے اقبال کہندا اندروں کوئی بھکھا ہوئے تو دا بھوک دا علاج تے کوئی نہیں نا لیکن مقام فقر کتنا بلند ہے شاہی سے اقبال کہندا ہوئے محمد عربی دا فقیر تے او قالین ریشم دی بچھی ہوئے تے نعمان بن مکرن اپنی تلوار تے نیزے نال انہوں پھاڑ دین ہاں یز گرد درباری کمن قیمتی قالین پھاڑ رہے ہاں تے پھٹے ہوئے کپڑے ہومن تے دندانے پے ہوئے تلوار ہوئے نعمان بن مکرم دے ہاتھے تے جنگل لڑ لڑ کے تے جسم بھی اتنا دبلا پتلا ہو چو ایڈے ایڈے سنڈے بیٹھے ہومن درباری تے وہ کمن اسی قالین تیرے واسطے بچھائیے تو ویکھیا کد نہیں ریشم فرمایا ریشم کی ویکھنا ہے ساڑھے آقا نے منع فرمایا تا میں نو پھاڑ رہا چلو ہاں اس نہ ہے مقام فقر کتنا بلند ہے شاہی سے لیکن روش کسی کی گدا یا نہ ہو تو کیا کہیے یہ ساریاں گلاں چھڈو آمڑی گدا یا نہ ہے تو محمد عربی دے غلام بنو تے تاریخ لبیک یا رسول اللہ دا دن رات کم کرو آیا آیا دین آیا